ایہہ پچھلے کمرے دی صفائی، کل راتی میں تیرا پچھلا کمرا ویکھیا، جالا ای جالا۔ میرا؟ ساری رات میں بانس لے کے جالا لاہندا رہیا۔ اوہ میرا نہیں، میری بھین فتو دا سی۔ فتو توں؟ اینی گندی؟ ہاں، اچھا، شادی ہوئی؟ ہاں، نہیں ہوئی۔ تے ایہہ بیڑا غرق کیویں کرایا؟ گئی آں میں۔ جیہنوں پچھو شادی ہوئی نہیں۔ ایہناں دے گھراں چ جا کے ویکھو، طلاقاں انج ٹنگیاں جیویں بجلی دے بل ٹنگے آ۔ ایہہ ملک صاحب دی، ایہہ ٹوانہ صاحب دی، ایہہ رانا صاحب دی، ایہہ بٹ صاحب دی۔ او جٹ دا ناں تے لے۔ ہاں جی۔ کیہدا؟ جٹ؟ جٹ شہزادے ہوندے ای۔ رجے اوہنوں ٹٹن لگ پیندے، بھکھے اوہنوں ٹٹن لگ پیندے۔ ایہناں دی کوئی سمجھ لگدی۔ نالے جٹ بننا کوئی اوکھا نہیں۔ کیوں؟ 3 مہینے نہاؤنا، جٹ تیار۔ ٹھیک آ، I love you Jatt, I love you Jatt. ایہہ میں ڈرامے والی وی گل کیتی۔ شادی ہوئی؟ نہیں، میری شادی نہیں ہوئی ہوئی۔ کتھے کراؤنی اے؟ میں؟ ہاں۔ تیرے نال۔ وجہ؟ میں ویسے جسمانی کمزور ہاں، دماغی نہیں۔ نہیں، میں تینوں پیار کردی آں۔ دیکھ، جدوں تسی دونوں کم کر رہے ہو، مینوں تیرے نال پیار ہو گیا اے۔ پچھے اپنی ماں دا پتہ ای؟ پتہ اے۔ اوہنے لتر لے کے میرے موہری ہو جانا، میری دھی دا ATM خراب کرن لگا۔ اوئے بھاجی، ایتھے ای کہندی I love you, پچھے ویکھو تے انج پھرن ڈیاں برقعے پا کے جی فلسطین دیاں برباد عورتاں نیں۔ ایہہ تے کوئی ایہناں دیاں ماواں دی نہیں سمجھ لگدی۔ ایہہ ڈانس کردیاں، پچھوں سگرٹ لا کے پھر رہیاں نیں۔ ویکھیں ساڈی دھی نوں اللہ نے عزت دتی۔ ایہہ کی پایا جی؟ سوٹ پایا۔ کنے دا آیا؟ پتہ نہیں۔ آہ تے پتہ تے اوہنوں جیہڑا 70 وکیا۔ کدی کدوں پتہ لگدا، شہیدیا توں مر گیا، مہینے توں آئی آ۔ وے، ہاں۔ ویاہ کرنا اے، میرا ویاہ کرنا، بڑا ہی دل کر رہیا اے۔ کی کر رہیا اے؟ اچھا، ویاہ ہو گیا تیرا میرا۔ ہاں۔ کنے بچے ہون گے؟ ساڈے بچے؟ ہاں۔ دو۔ نہیں۔ کیوں؟ 100۔ 100؟ میری واقفیت زیادہ اے۔ مینوں سارے دعا دینی۔ جا پترا، تیرے گھر اللہ بچہ ہی دیوے۔ میری واقفیت نے دعاواں لینیاں چاہیدیاں، ویاہ چ دعاواں دا بہت کم اے۔ چل ٹھیک اے۔ ہاں۔ توں ایہہ دس، تیرا میرا ویاہ ہوئے گا۔ ہاں۔ توں مینوں پائے گا کی؟ جو سارے حسبِ توفیق ہوندا، ہن میرے کول کوئی وکھرا اے؟ ایہہ سونے the set اے، ہاں۔ 6 انچ دا لاکٹ ای، ہاں۔ تے تولے تولے دے کانٹے۔ کوئی گل نہیں بھائی، کوئی گل نہیں، بھرا ہی آپس چ سارے۔ کوئی گل نہیں۔ ایہہ میرے دادے the set سی۔ ہاں۔ میرے دادے نے میرے پیو نوں دتا۔ ہاں۔ میرے پیو نے تینوں دتا۔ دوبارہ آکھیں، دوبارہ۔ اور راجستھانی ہار بھائی سونے دا بنایا 50,000 دا۔ نہیں، دادی نوں دیندے نیں۔ اچھا۔ بولی جا۔ بول بول کے بندہ کنجر ہوندا ای۔ او سانوں تے ایس کم دے پیسے ملے نیں، توں تاں دے کے ہو گیا، کی ہویا؟ تیری تے تہانوں ویکھ کے ہو گیا ہونا۔ ایہنوں وی پل تے چڑھا دے۔ اچھا، توں نال دے نوں کہہ۔ بڑا سٹرانگ ای۔ او یار۔ ہاں جی۔ شادی۔ شادی کرنی اے۔ اچھا، شادی کر کے کتھے جاواں گے بھلا؟ نہیں، توں مینوں شادی کر کے کتھے رکھے گا؟ ایتھے سارے رکھ دے۔ تینوں گھر رکھاں گا اپنے۔ اپنے گھر نہیں توں۔ چل ٹھیک اے۔ ہاں۔ دس، توں مینوں ہنی مون تے کتھے لے کے جائے گا؟ جنگل چ۔ جنگل چ؟ ہاں۔ جے اوتھے شیر آ گیا تے؟ فیر اوہ منائے گا، میں مووی بناواں گا۔ نالے ہنی مون منانا امیراں دا کم اے، بس امیراں دا کم اے۔ میری گل سن۔ ایہہ غریب بندہ ویکھ، ساری زندگی اپنی بڈھی منا لوے، بڑی گل اے۔ نالے تسی اندر جاؤ، جا کے چاہ۔ میں تیرا انتظار کر رہی ہاں، جلدی اندر آ جا۔ آ رہے آں۔ پچھوں وی سوہنی۔ ہائے۔ ہاں، میں کہیا کوئی بیڑا غرق ہوئے۔ لو جی، ساڈے ایتھے پروفیسر صاحب نیں، پروفیسر ناگی، اک مشین اسی بنائی آٹومیٹک۔ جیہڑا وی اوس مشین چ بندہ جاندا اے، اوہدے اندر دا باہر آئی جاندا اے۔ جو اوہدے ضمیر دی آواز ہوئے گی، اوہ باہر آئے گی۔ آٹومیٹک مشین، 2.5 لکھ روپیہ لیندا اے ڈاکٹر، صرف اندر بھیجن دا۔ بعد چ نکل کے تہاڈے سامنے آ جائے گا تے بڑے بڑے بندے آن کے ویکھنا کی بندا اے۔ سمجھ نہیں آ رہی۔ کوئی ایسا سخی جیہڑا اللہ دے ناں تے اپنی سگی بھین دا رشتہ دے دے۔ السلام علیکم بھائی جان۔ کی حال ہے جناب؟ ٹھیک ٹھاک ہو، راضی بازی ہو؟ رشتہ تسی منگ رہے؟ ہے تے دے دیو۔ شاپر لے کے آئے؟ شاپر۔